لو جی بھائی، اللہ کرے خیر ہو تے بیڑے ہوون پار۔ ہک چمچ تے دو بندے۔ تے پلیٹ ہی ہک ہووے، چلو اج پلیٹ واپس لگی ونجے، صحیح سلامت ہو۔ ہاں۔ چودھری وت اوہ فری والا بیلی پیا ہویا نے۔ بوتل دی حالت پہلے۔ اگے بوتل دی حالت ویکھی تے ہن دعا اے کرو۔ پلیٹ بچ ونجے۔ بھائی، اے پلیٹ نوں کجھ نہ ہووے، اے پلیٹ اے کنہاں دے داج دی۔ کھا چودھری کھا، منہ دھیانے کھا۔ اللہ خیر۔ حوصلے تے کرو، تے کھاون دے۔ پے چھولے کھاندے نے صرف وچوں کہیں کا چن چن کے۔ اے او سٹ چھوڑی۔ چھولے ونڈن لگا ہویا۔ اے چمچ تاں لگی گئی نے بھائی، وچوں نہیں کہ کیہڑی سائیڈ تے گئی ہے بھائی۔ اے او چمچ پئی نے بھائی، اے سٹی نے چودھری صاحب ہوراں۔ اللہ خیر کرے۔ واہ، توں چمچ نال کھاویں تے او انجے کھاوے۔ چھولے جے اے چن چڑھنے۔ چھولے نہ، چل میں انجے ڈھڈینا بیٹھا ہوں ایتھے۔ اورے لے، اورے لے، نہیں کھانا۔ نہیں، نہیں، چمچ بنے دریاں۔ نہیں، نہیں، بنے نہیں، چمچ۔ داج دی چمچ ہی پڑیا۔ اے رکھو چا کدائیں اچی جا تے۔ اے بس چپ کر کے رکھ پئے نے تو۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ اے بس چھولے پیا چندا نے تے بس اے لگنی نے ہک چنگی۔ ہن اینوں ہک کپے۔ کاڈھے تے منہ چ چھولا۔ اے ہو گیا چھولا ندیم دے منہ وچ۔ چودھری میرا چاول کھاونے تے ندیم چھولے کھاونے۔ ایہدے نال تیرے ہی نو رہیا۔ چودھری چھولا چاوے تے ایہدے منہ چ مار۔ ایہدے منہ چ انگل مار، کڈھ لے چھولا۔ ہاں، چاول نہیں ہونا نا میں۔ نال کوئی ہک ادھا دانا چاول دا ہی ہووے نا، نرا چھولا نہ کھاوے۔ اللہ خیر۔ اے ہو گیا ہی نہیں، مارا چاہیے بڑیا۔ اے ہو گیا، چھولا آ گئی تھلے۔ رہن دیس۔ ندیم بھائی لے گیا وا چھولا، ندیم چھول، دو بار تو اور چاول میں نے مار ایتھے، ایتھے مار چول۔ لو جی، سوہنا کاج ہو گیا۔ اے کھا کے تے کھلوتے نے اٹھی۔ اللہ جان دیوے بھائی، اے چادر ہی چھنڈی گئی نے تے چاول پلیٹ ہی مک گئی نے تے آہ ڈکار وگ گئی۔ آہ میرے تے چاہ نو۔ تے آہ ویکھ آ۔ تے آ میں کوئی کھا چھوڑے ہاں۔ ہیں کر کے بھائی انہاں دا کھاوݨ پیوݨ ہی نے۔ تے صحت نال دیو اجازت ہو۔ کوئی نویں آوے، کوئی سلوٹ مریندا پیا ہووے، چنگا کم کیتا۔ تے اگر کوئی ہور ہوئی گل تاں وت تہانوں دساں۔ تے فی الحال دیو سانوں اجازت۔ اج دی دیہاڑ واسطے چھٹی دیو۔ ہن لیانے کھا پی تے ہن جٹ، سرانے آ گئے۔ ہن جٹ پوسن لما۔ تے انہاں لمے پاون دا سٹائل ہی ہک اے، پر او تہاڈا سٹائل لمے پاون دا ناں وی کہندے جے بہوں گندے پئے ہوندے ہن۔ تے تسی میں تاں جاندے ہی ہو، نہیں جاندے تہانوں وکھا چھوڑنے اپنا منہ۔ آ نہیں جی، میں دیکھ لینے تے ٹھیک ہے بات تو۔